کئی سالاں توں مشرق وسطیٰ مسلسل جنگ، کشیدگی اور عدم استحکام دا شکار ہوندا آیا ہے۔ غزہ دی جنگ نے پورے خطے نوں ہلا کے رکھ دتا۔ لبنان دے وچ کشیدگی ودھی، ایران اور اسرائیل دے درمیان براہ راست حملے ہوئے اور آبنائے ہرمز دی صورتحال تہانوں پتہ ہی ہے کہ آبنائے ہرمز دی صورتحال دے کر کے عالمی معیشت دے وچ جیہڑا بھونچال آیا ہے اوہ، اور ایہدا ذمہ دار کون ہے؟ اسرائیل۔ اگر امریکی صدر کسے سفارتی معاہدے یا جنگ بندی دی کوشش واسطے اگے ودھدا ہے تاں اسرائیلی حکومتاں دے اہم وزراء کھل کے ایہدی مخالفت کر دیندے ہن۔ اسرائیل دے سخت گیر حلقیاں دا موقف ایہہ ہے کہ ایران ہن وی خطے دے وچ سب توں وڈا حریف ہے اور خطرہ ہے ساڈے واسطے۔ اور انہاں دے مطابق صرف ایہہ جنگ بندی یا سفارتی اعلانات جیہڑے نیں، اوہ جیہڑا مسئلہ ہیگا ہے اسرائیل دا اور ایران دا، ایہہ حل نہیں ہوندا۔ ایہہ سوچ ہے جیہڑی ہجے وی چاہندی ہے کہ ایران دا خاتمہ کیتا جاوے۔ سو لہٰذا ایہہ جیہڑے گویر ورگے رہنما نیں، اس طرح دے معاہدے نوں شک دی نگاہ نال ہی دیکھدے ہن۔